बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। नन बमुंगा पर चैप्टर वर्क एंड एनर्जी के टॉपिक डिस्कस को। वर्क डन बाय वेरिएबल फोर्स, वर्क डन बाय वेरिएबल फोर्स चिकला पे ओबाड़ी बांधे या उदासी फोर्स लगी चे अगा चेंज कीगी। नो प दिस केस के द वर्क द पारा एक्सप्रेशन बसरा उजी। लक मसलन रमा सरा दायो पाते आओ जंग सरा यो गाड़े दे दे पर रिस्ट के दे मुंगा पदबान दे फोर्स होला गाओ दागे दवो जिन दा गाड़े रवान शो। उस दा गाड़े फॉर एग्जांपल दा दे पॉइंट ए दे दीज तमंगरा रसो पॉइंट बी ता दे द ए बी पर मेंस के जो सुमरा डिस्प्लेसमेंट ता दा डिस्प्लेसमेंट बदे कवर कई हो जमुंग सरा द देलारे कंडीशन बदल बदल के देशी कचर तक ए जमुंग सरा पावले के जमुंग सरा दलार स्मूथ वी फ्रैक्शन कम वी नु पदे स्टार्ट के चिदा गाड़े ब्यामुंग मूव को नु जमुंग सरा पाथ से दे स्मूथ ते फ्रिक्शन कम दे लारा बिल्कुल हमवार दा नु मुंग चे पस्टार्ट के दा गाड़े मूव को नु दा मूव के दो दा पारा बल्लक फोर्स पकार वी पल्लक फोर्स सरा वहम दे लग मख के लाड़ शी। उस चिकल दे लग मख के लाड़ नु अल तक के फॉर एग्जाम्पल पदे पात के लग जिग जिग शोरो शो रफ निस्प के शोरो शो फ्रैक्शन सेवा शो। उस चिकल दग फ्रैक्शन सेवा शो फॉर एग्जाम्पल दिल तक के फ्रैक्शन सेवा शो नु चि फ्रैक्शन सेवा शो वह चित दा गाड़े मूव के नु ददी पदे जे के अब्या लग ज्याद फोर्स पकारी फोर्स बस पकारी ज्याद फोर्स पकार हुई दग शान लग मख के लाड़े नो फ्रैक्शन नोर सेवा शो नो ब्याव मजीद लग नोर सेवा फोर्स पकार हुई लग मख के गाड़े लाड़ अल तक फॉर एग्जाम्पल खाओ रदा उबदी पके नो फ्रैक्शन अल तक ढेर ज्याद सेवा दे गाड़े पकीन खली नो अल तक दे तब मूव के नो ब्याव ढेर ज्याद फोर्स लगे लग फॉर एग्जाम्पल चे द दे दलारा च कम दा पदे च द कम गाड़े मुंगरावन कड़े दे नो पस जे के बा फोर्स लग पकार हुई पस जे के बा फोर्स ज्याद पकार हुई पस जे के बा खज ज्याद पकार हुई पस जे के बा खज ज्याद पकार हुई आओ जमुंग प फोर्स बांधे हम कंट्रोल नहीं चमुंग बे कांस्टेंट फोर्स लगाओ नो अमूमन चिकल मुंगे यो बॉडी मूव कहो नो मुंगा मुख्तलिफ फोर्स न लगाओ पर मुख्तलिफ डिस्प्लेसमेंट के पावल है कि लग फोर्स लग सात पस ब्या बदल फोर्स लग सात पस ब्या बदल फोर्स लग सात पस ब्या बदल फोर्स मतलब दे जे दे पॉइंट ए ना पॉइंट बी तजी नो डिस्प्लेसमेंट डी होता तो मालूम अदा खो फोर्स कांस्टेंट न दे फोर्स कांस्टेंट न दे बल्कि द फोर्स मैग्नीट्यूड और इवन द फोर्स डायरेक्शन द फोर्स और द डी पमेंस के आगे तीटा आगे बदली गिरा बदलेगी फोर्स बदली गिरा बदलेगी। उसका सा सरा यो सिंगल फोर्स हुई यो कांस्टेंट फोर्स हुई और दागे एंगल हम फिक्स हुई मालूम हुई द वर्क द पार एक्सप्रेशन सरा उजी एफ डी कास थीटा। वो दल तक के एफ एफ नो एफ कांस्टेंट न दे एफ कांस्टेंट न दे दल तक यू शान फोर्स थे एफ वन लग सात प्लस एफ टू फोर्स थे डिस्प्लेसमेंट नो रखा और उसमें एफ थ्री फोर्स पर ब्याह लगाओ ब्याह एफ फोर लगाओ ब्याह एफ फाइव लगाओ हर यो फोर्स दे बल न सदे बदल बदल ले नो पर दिस केस के हो ब्याह मुंगा द वर्क द पारा आगा फार्मूला या आगे एक्सप्रेशन संगा राउबासू। वॉज द वेरिएबल फोर्स जमुंग सरा स स्पेशल एग्जाम्पल ली फॉर एग्जाम्पल जब एग्जाम्पल अखलमा जमा सरा द स्प्रिंग दे ज़दा स्प्रिंग सकोमा जय प्रिस्कोमा जय अदीज पूरी जय प्रिस्कोमा फॉर एग्जाम्पल अदीज पूरी जय सकोमा प्रिस्कोमा दुमरा डिस्प्लेसमेंट बदे कवर कई जो पी फोर्स लगोमा द आगे फोर्स दला सबा दे मूव कीगी दे वो दुमरा डिस्प्लेसमेंट कवर कई वज द स्प्रिंग द नेचर ता सुत पता था कल ची द स्प्रिंग पखपल पोजिशन बांध दे प मीन पोजिशन बांध दे नु जजे प दी अवल के स्ट्रिच कोमा नु पावल की स्ट्रिचिंग पासान कीगी
یا پریس کوما په ول کې دا پریسینګ سکی کی پاسانه کیږي د جې کله لک پریس شي نو لک پوس پکار دے او کته اوس مزید نور پریس کې نو دی بیا سخ شي نو بداغه د پریسینګ د پارا بیا پوس لک سیوا پکار وی لک پریس شو نور پریس شو ته اوس مزید نور پریس کې نو بیا خ سیوا پوس پکار بیا خ سیوا پوس پکار مطلب چې دا سپرینګ په دې سٹارټ کې لک پوس د پریس کې دو د پارا پکار دے خو چې کله ته مزید نور پریس کې نو بیا په هغه فورس باندې کار نه کیږي بیا به ته دا خپل فورس سیوا کې ځکه چې سپرینګ د ساده پوری پریس شي نو هغه بیا ریسټورینګ فورس لګی هغه خپل ځای ته د تو کوشش کوي نو دی چې کم دی دی ته مزید نور پریس کې نو په هغه فورس باندې دی بیا نه پریس کیږي تو به هغه خپل اپلایډ فورس کې سیوا کې سیوا کې سیوا کې نو دی مخکې روان وي دا د ویریبل فورس یو زبردست اگزامپل دی بل اگزامپل فار اگزامپل زما سره دا ارت دی اوس د دې ارت نه لپاسه ببره باندې ځي یو راکټ روان دی اوس په دې راکټ باندې د دې ځمکې فورس لګي ګریویټیشنل فورس پې لګي اوس راکټ په بره باندې ځي نو ته چې اوس ورک معلومې نو زه به ویم چې ګریویټیشنل فورس څومره دی او د څومره ډسپلیسمنټ والا خو دلته کې ګریویټیشنل فورس ویریبل دی ګریویټیشنل فورس چینج کیږي ځکه چې موږ ته د نیوټن لا آف ګریویټیشن نه دا پته ده چې کله دا راکټ د ځمکې ته نږدې د ده او د ځمکې د سنټر په منځ کې فاصله کموي نو د دې ځمکې فورس په دې راکټ باندې صحیح سیوا وي ګریویټیشنل فورس به چې دې کله نږدې په سټارټ کې به ګریویټیشنل فورس صحیح سیوا وي دلته کې به سیوای او چې دې سونه ببره باندې ځي نو هغه ډسټنس سیوا کیږي نو چې ډسټنس سیوا کیږي د ګریویټیشنل فورس هغه ویلو به ورو څه کیږي هغه به کمیږي نو په اوله کې ګریویټیشنل فورس سیوا دی په راکټ باندې چې کله دا راکټ په بره باندې ځي نو دا او د ځمکې په منځ کې هغه فاصله سیوا کیږي نو هغه ګریویټیشنل فورس هغه ویلو څه کیږي کمیږي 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 دی په بره ځي ګریویټیشنل فورس کمیږي کمیږي اوس چې تره دې ګریویټیشنل فورس ورک معلومې نو ورک د پاره به اکسپریشن صحیح دا اگزامپل زموږ سره دی ورک ډن بای ویریبل فورس اوس چې کله ورک په ویریبل فورس باندې کیږي دا هغې د پاره به اکسپریشن څنګه راوځي اوس د اکسپریشن خبره کوم چې دا اکسپریشن به څنګه راوځي په دې کیس کې مونږ د ورک د معلومولو د پاره فارموله څنګه لیکو مونږ به داسې وکړو چې دې اگزامپل ته به وګورو چې په هر ځای کې فورس بدل بدل پکار دی دلته کې لک فورس پکار دی بیا لک سیوا پکار دی بیا خ سیوا پکار دی بیا کم پکار دی بیا د هغې نه کم پکار دی مطلب په هر ځای کې د معمولي ځي دپاره یو فورس دی خو چې د هغې نه واوړي بیا به فورس بدلی چې د هغې نه بیا به واوړي بیا به فورس بدلی چې د هغې نه بیا واوړي بیا به فورس بدلی نو فارموله به د دې دپاره سه راځي د هغې دپاره اولنی سټپ به مونږ دا وکړو دا چې څومره پات دی که نه د ا نه والا تر بی پورې دلته کې فار اگزامپل ډسپلیسمنټ دی ډی مونږ وایو دا پات به مونږ په ویری ویری سمال انټرول کې ډیوایډ کو مطلب دا غونډه لار نه ده دا مونږ په وړو وړو ټوکړو کې تقسیم کو داسې په وړو وړو ټوکړو کې به دا څه کو تقسیم کو او اولنی سټپ به زمونږ دای ډیوایډ دی پات اے ٹو بی این ٹو ویری لارج نمبر آف سمال سیگمنٹس زموږ سره چې دا کومه لار دا د اے نه د بی پورې دا مونږ په ډیرو زیاتو وړو وړو ټوکړو کې سکو تقسیم به کو اوس دا یوه ټوکړه که مونږ راوالو فار اگزامپل دا ټوټل ډی دی نو ډی به مونږ په لو شی سو کې تقسیم کو دلته یو سیګمنٹ به شي ډی ون بل به شي ډی ټو بل به شي ډی تھری مطلب دا ډی نه دی د دنه لو شی ټوکړې جوړ شوې یو شو ډی ون بل شو ډی ټو بل شو ډی تھری بل شو ډی فور او داسې اینڈ سو آن آخره کې فار اگزامپل د ډی اینا پورې ټوکړې مونږ جوړې کړې اوس مونږ وایو دا ډی ون دومره وړه ټوکړه ده دا ډی ون دومره لږه ډسپلیسمنټ ده
چې بس دا گاډې پکې معمولی رف اخلي وس چې دا ډسپلیسمنت سونه کمه ده کنه نو مونږ وایو په دې کمه ډسپلیسمنت کې خو د فورس د چینج کېدو چانس نه جوړیږي د فورس د چینج کېدو چانس نه جوړیږي ځکه دا خو معمولی رف ته چې په کم ځای کې دا روډ سره سموت ته نو بس صرف دا هغه سموت ڈی ون دے بس اگر سموتھ چ دے فریکشن پہ کم دے اگر ڈی ون دے نو اگر سموتھ کی خل یو پورس لگی ٹھیک شو لگ پورس لگی خدا کے پورس دے پدگ سیگمنٹ کے سدے کانسٹنٹ دے بیا چلک دا گاڑے مخ کے لاڑ فریکشن سیوا شو ناگا بیا زم سرا بل سیگمنٹ ہے ال تک لگ سیوا پورس لگی بیا لگ مخ کے لاڑ ال تک فریکشن نور سیوا شو نو پدگ بل سیگمنٹ کی بیا جدا پورس لگی مطلب دا پات چکلا مونگا پا وڑو وڑو ٹکڑو کی تقسیم کو نو پا ٹوٹل پات کی خو یو پورس نہ دے بلکہ پورس بدلی گرا بدلے گی مونگا پاولنی حصہ کے پورس چکم دے کم دے پا معمولی بل حصہ کی بیا سیوا دے پا معمولی بل حصہ کی بیا خا سیوا دے بیا کم دے سیوا دے بدل بدل لے خو دا چکلا زب سیگمنٹ کی تقسیم کم نو زب صرف دا یو سیگمنٹ خبر ہے چکو ما نو زب ویلے شم چی پا دی یو سیگمنٹ کے فاصلہ انتہائی کم دا پدی یو سیگمنٹ کے فورس نشی چینج کے دے ددی سیگمنٹ نہ پارا زانا خپل یو فورس دے چ ددغ سیگمنٹ کی اغسل اغا کانسٹنٹ دے او چ داغ سیگمنٹ نہ بل سیگمنٹ تلاڑ شی نو ز ویل شم چا پدی فورس کی چینج راغل ہے خود یو سیگمنٹ کے دغ فورس دے پدی بل سیگمنٹ تے چ تلاڑ شی داغ دا پارا بل فورس دے چ بل سیگمنٹ تلاڑ شل تے کہ بل شانت فورس دے چ بل سیگمنٹ تلاڑ شل تے کہ بل شانت فورس دے نو ز مے چ پدی ڈی 1 کے لیٹ سپوز ایف ون پورس اپلائی کی گی پر ڈی ٹو کے ایف ٹو پورس اپلائی کی گی پر ایف تھری کے ایف پر ڈی تھری کے ایف تھری پورس اپلائی کی گی ادا سو نا سیگمنٹڈ ڈی فور ڈی فائیو چمونگے ویلے نشو سپوز آخر نے سیگمنٹڈ ڈی این دے چپدے کے ایف این پورس اپلائی کی گی ددی سیگمنٹ پلیا سرا پورس اپلائی کی گی وس داہم کے دیشی چدی فورسونو او ددی ہر پورسونو دا ڈی سارا اینگل بدلا بدلے دل لگے چکم ایف ون فورس اپلائی کی گی زیم سپوز دا پر تیٹا ون باندھی اپلائی کی گی دل تک پر ڈی ڈی ٹو کے فورس اپلائی کی گی ایف ٹو زیم سپوز دا پر تیٹا ٹو اینگل باندھی اپلائی کی گی زیم دا ایف تھری پر تیٹا تھری اینگل باندھی اپلائی کی گی دا ایف این دا پر تیٹا این اینگل باندھی اپلائی کی گی مطلب چپ ہر یو سیگمنٹ کے زانا جدا پورس تھے او زانا دا فورس او دا ڈی پر مینس کے سدا جدا جدا اینگل دا وہ زمنگ سے چلو کو وہ زمنگ د دی یو سیگمنٹ ورک معلوم ولے شو زکہ پ دی یو سیگمنٹ کے زمن تا ہر سم معلوم دی چ دونا پورس تے دونا ڈی دے او دونا اینگل دا داغی سیگمنٹ اغا ورک مونگا مون کنسیڈر کول شو جدا اغا کانسٹنٹ فورس والا کیس تے نو کزر دی دا ورک خبر او کما چ دل تک پاولنی سیگمنٹ کے وسون ورک کی گی زیم سپوز پاولنی سیگمنٹ کے ورک کی گی ڈبلیو ون چا برابر وی ایف ون ڈی ون کاس تیٹا ون پدی دیم سیگمنٹ کے بور کی گی ڈبلیو ٹو چاو برابر وی ایف ٹو ڈی ٹو کاس تیٹا ٹو دشان پدی دریم سیگمنٹ کی دل تے جدا فورس تے ایف تھری دل تے جدا اینگل دا دا الگ سیگمنٹ ہے پدی کی چکم ور کی گی ڈبلیو تھری بھائی آو برابر ایف تھری ڈی تھری کاس تیٹا تھری دشان پہ ہر یو سیگمنٹ کے ورک معلوم کو آخرنی سیگمنٹ تبراشو چیزیما آخرنی سیگمنٹ این ات سیگمنٹ ہے پدے چکم ورک تے ڈبلیو این او برابر وی داغا فورس تے ایف این او پدی دا سیگمنٹ آغا فاصلہ دا ڈی این او پدی سیگمنٹ کے دا فورس او دا ڈی پہ مینس کے اینگل دا تیٹا این دا سی براشی اس کا زیما چیز دی ٹوٹل پات فرام اے ٹو بی ورک بسونشی ورک ڈن فرام اے ٹو بی ٹوٹل ورک بسونا شی نو داغے دا پارا منگا سچ چلو کو دا ہر یو سیگمنٹ ورک بسکو معلوم بکو معلوم بکو او آغا بیا ٹول جمع کو داغا ٹول سیگمنٹ آغا ورک چی منگا جمع کو دا بزا منگ سرا دا ٹوٹل ورک دا پارا سرا شی فارمولا را شی نو ورک فرام اے ٹو بی برا سا برابر شی ورک ان دا فرسٹ سیگمنٹ پلس ورک ان دا سیکنڈ سیگمنٹ پلس ورک ان دا تھرڈ سیگمنٹ پلس اپ ٹو سو آن آخر کے بہ ٹول ٹول بہ جمع کو آخر کے بہ دی حد ترا ورسو ورک ڈن ان دا nth سیگمنٹ وس کا منگا دا دیا گا ویلوز ویلی کو پا فرسٹ سیگمنٹ کے سونا ورک تے ایف ون ڈی ون کاس تیٹا ون پا سیکنڈ سیگمنٹ کے ایف ٹو ڈی ٹو کاس تیٹا ٹو
plus up to so on plus akhrane segment fn dn cos theta n da zama sara da total work da para expression barashi was a gaza pa short form ki likama pa condensed form ki likama nu zada da total equation chikam de ki da total term na da din yo term jud shi nu da de da para zamu sara pa maths ki yo tarika da condensed form چی مونږه څنګه لیکلی شو که زه داسې ویما چې دلته خو په هر یو کې اف ڈی او کاس تیوټا دی په هر یو کې څه دی اف ڈی کاس تیوټا نو زه به صرف یو پیر ولیکم اف ڈی کاس تیوټا خو د هر یو ټرم سره د اف د ڈی او د کاس تیوټا سره انسی بدلیږي بس په اولنی ټرم کې 1 لګېدلې په دویم کې 2 لګېدلې په دریم کې 3 لګېدلې په اخر کې n لګېدلې او ټول جمع شوی دي نو زه به د لپاره ویریبل کنسیدر کم د دې سبسکرپټ لپاره کم چې دې سره لګېدلې ده زه به کنسیدر کم زم چې زه آی ده نو چې د سره کم چې د سره د سره هم ده اگر د سره هم ده کم چې د فور سره ویلو ده د ډی سره هم ده تیټا سره هم ده د سره ما آی ولیکو د سره هم آی ولیکم د تیټا سره هم آی ولیکم او زه بیا ولیکم چې آی پکې د سنه شروع شوی دی د ون نه شروع شوی دی اینه پورې تلی او دا ټول ټرمونه جمع شوي دي د جمع کېدو دپاره مونږ په میتس کې دا سیمبل استعمالو ګریک لیټر استعمالو دا سمیشن آف اف آی ڈی آی کاس تیټا آی دا د دې ټرمونو جمع کول دي خو په دې کې چې د آی دی دا د سنه شروع شوی دی سټارټنګ لیمټ لاندې ولیکو چې آی سټارټ شوی دی د ون نه او آی د کم ځای پورې تلی دی د اینه پورې دا هغه لاس لیمټ دا ولیکو آی سٹارٹ فرام ون اینڈ گوز اپ ٹو این دا نه پورې تلی دی مونږ داسې هم څه کولی شو هغه اخرنی ایکسپریشن په دې شکل کې مونږ لیکلی شو نو دا دې زموږ سره د ورک ایکسپریشن خو چې کله داسې ورک کیږي چې په هغې باندې چې کم فورس لګي هغه فورس څه کیږي چینج کیږي را چینج کیږي نو مونږ به څه چل وکړو چې یاره دا باډي دراونه کړې ده د دې فورس خو فورس ورته کله یو ویلو شو کوي کله ورته بله ویلو اپلای کوي کله ورته بله ویلو اپلای کوي کله ورته بله ویلو اپلای کوي نو زه چې ټوټل ورک معلوموم اخو مشکل ده ځکه چې د فورس ویلو معلومه نه ده خو مونږ دا ویلی شو چې د معمولي ضد لپاره د فورس ویلو معلومه ده د معمولي ضد لپاره د فورس ویلو کانسټنټ ده نو مونږ بس چلو کو مونږ به دا لاجیک استعمال کوم چې دا ټول پات چې کم دی دا په وړو وړو سیګمنټ کې څنګه ډیوایډ کو بیا مونږ ویلی شو چې په هر یو سیګمنټ کې د هر یو سیګمنټ یو خپل مخصوص فاصله ده په هر یو سیګمنټ کې یو د فورس یو مخصوص ویلیو ده فکس یو کانسټنټ ویلیو ده او دغه یو خاص انګل ده نو دغه سیګمنټ ورک خو معلومولی شو بیا دا بل سیګمنټ ورک بیا دا بل سیګمنټ ورک بیا دا بل سیګمنټ ورک اوس مونږ دا ټول پات په سیګمنټس کې ډیوایډ کړو ټول په پات مونږ په سب کې ډیوایډ کړی وا په سیګمنټ کې ډیوایډ کړی وا او د هر یو سیګمنټ ورک مونږ معلوم کو د ټولو سیګمنټ دا ورک چې کله مونږ جمع کو دا به زما سره ټوټل ورک به راشي کم چې دا فورس کوي په دې باډي باندې اوس کله ناکله مونږ د ګراف هم باسو ګراف وباسو به بوکي ګراف ورکړی دی اوس اول خو وایو کله چې دا فورس کانسټنټ ګراف به څنګه راځي زیم په ورک دوه سزونه اهم دي یو باډي چې کم ډسپلیسمنټ کور کوي هغه او په باډي باندې سونه فورس لګي زیم دا په وای ایکس باندې که زه فورس کانسیډر کم او په ایکس باندې زه ډی کانسیډر کم زه اوس ویم فورس کانسټنټ دی فورس څه دی کانسټنټ دی زیم 0 5 10 15 20 زیم سپوز په باډي باندې فورس ولګېد دلته کې یو باډي دا په باندې فورس ولګېد او د فورس ویلو د سپوز 20 نیوټن او دې سره چې کوم دی باډي 5 میټر فاصله والا او دا فورس کانسټنټ نه چینج کیږي نو د ډي او د فورس هغه ګراف به څنګه راځي نو ګوره ډي دی 0 1 2 3 4 5 د دې پورې لټ سپوز 5 دی نو د فورس ویلو څه ده 20 پاوله کوم 20 دا چې کله ډسپلیسمنټ کور کوي فورس نه چینج کیږي نو ګراف به دې سټریټ راشي ځکه فورس نه انکریز کیږي نه ډیکریز کیږي نو جسې پیرلل ٹو ڈی به راشي اوس زموږ سره به دا ګراف جوړ شي دا ګراف به جوړ شي اوس ورک څه شی دی ورک دی په دې کیس کې فورس ملټیپلای ڈی اصل کې په دې ټرائنګل کې که موږ وګورو که نه دا زموږ سره ریکټینګل جوړ شوی دا ګراف زموږ سره په اصل کې دا شکل څه دی ریکټینګل دی د دې ریکټینګل یو سایډ دا دی ڈی او بل سایډ دا دی فورس او که زه د ریکټینګل لینت او ویټ ملټیپلای کما نو دا غینه د ریکټینګل سره جوړیږي لینت ملټیپلای ویټ د
دنه جوړیږي د ریکټنګل ایریا. موږ کدا سی وایو ایریا ته وګورئ فورس ملټیپلای ڈی در دې گراف ایریا رااله د دې گراف ایریا رااله ار دې دا گراف د فورس ملټیپلای ڈی څه شی دی ورک دی. موږ دې سو میلې شو چې کله ته د فورس او د ډیسپلیسمنت د دې دوانو ویلو گراف ډراګه او د هغه گراف ایریا معلومه کې نو هغه ایریا به تا ته څه شو کوي تا ته به د ورک ویلو شو کوي. خو اوس که چېرته کې دا فورس وي دا چینج کیږي بیا به گراف څنګه راځي. فار ایگزامپل لیټ سپوز په والله کې فورس کم دی مونږ ووایو زه زیم چې لږ فاصله ووالی شو فورس بدل شو سیوا شو لږ نور ووالی شو فورس ښه سیوا شو لږ نور ښه سیوا شو په ځای کې کم شو سپوز دې ته راغی اخرنی پوانټ دا دی بي دا هغه ټوټل ڈی دی دې ځینوال تر دې ځای پورې خو فورس بدلیږي را بدلیږي. اوس هم دا کم گراف چې راغی که نه ځکه دې گراف ایریا معلومه کما ایریا اب دس گراف چې دا اوس چونکې ریکټینګل نه دی داسې شیپ نه دی ریګولر شیپ نه دی اوس په منځ کې بره دسې قسم گراف هغه ایریا څنګه معلومه مونږ وایو دا گراف به مونږ وړو وړو ریکټینګلو ته بدل کړو داسې دا یو شو دا بل شو دا بل شو دا بل شو. اوس که مونږ دې ریکټینګل ته خیال وکړو دا ریکټینګل مونږ ته څه نه څه ریګولر ښکاري دی مونږ ته د ریکټینګل په شکل کې ښکاري نو زه به د دې ریکټینګل ایریا معلومه کړم. دا بل هم ماته څه نه څه ریکټینګل دی زه به هم د دې ایریا معلومه کړم. دا بل څه نه د ریکټینګل په شان دی د دې ایریا معلومه کړم. د دې ټولو ریکټینګل ایریا معلومه کړم هغه ټولې ایریاګانې چې زه جمع کړم هغه به د دې گراف ټوټل ایریا راشي او ایریا مونږ ته څه شو کوي ورک شو کوي نو زه به د دې گراف ایریا معلومه کما او ایریا به زه داسې معلومومه هغه ایریا چې کم دی ماته به څه شو کوي د دې ورک هغه ټوټل ویلیو به شو کوي. دا اوس زموږ سره د ورک ایکسپریشن چې کله په باډي باندې فورس لګي خو چې هغه فورس وي ویریبل وي د هغه لپاره به ایکسپریشن داسې راوځي. تھینک یو آل آف یو.